تواڈی آواز جیلم دے پلمبر تک جانی چاہیے جنہیں ماں عائشہ دے بارے بکواس کی ہے، کہندا ہے ماں عائشہ ماد اللہ باغی سن میرے کسے بڑے خاندان دے گھر دی گل ہوندی میں چپ کر جاندا، لیکن ماں عائشہ دی عزت دا مسئلے حکمران اور حاکم اس پلمبر نو لگام نہیں پان گے، سانو لگام ڈالنی آندی ہے، سانو لگام پانی آندی ہے یارو ماں عائشہ دی عزت دی عظمت دا دفاع کرنے واسطے تیار ہو اللہ یار کتھوں لے آواں میں انداز کتھوں لے آواں الفاظ جنہ الفاظ دا حضرت وکیل صحابہ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ انہاں جملیاں نو قرآن پاک دے نہ لفظاں نو پڑھ گئے تے ترجمہ کر گئے بار بار پڑھنا اولائک مبرؤون اولائک مبرؤون اولائک مبرؤون پھر ترجمہ کرنا اچھی عظمت ہے امی عائشہ دی بڑے بڑے شیر پرانے ہو جاندے نے لوگ ذوق کٹ جاندے اللہ دی قسم اے جدوں بھی پڑھیے اودوں ہی ہر بندے دا ذوق وکھرا ہوندا ہے پڑھن دا سواد وکھرا ہوندا ہے پتہ نہیں کس محبت نال کس پیار نال قاری صاحب دے اشعار نو لکھیے اچھی عظمت ہے امی عائشہ دی رحمہ بنر کو سبحان اللہ اور تواڈی آواز جیلم دے پلمبر تک جانی چاہیے جنہیں ماں عائشہ دے بارے بکواس کی ہے کہندا ہے ماں عائشہ ماد اللہ باغی سن ماں عائشہ او نے حضرت عیسیٰ دی ماں دی عزت تے گل ہوئی ماں دی گواہی ماں دی صفائی حضرت عیسیٰ نے دتی لیکن میں قربان جاواں امی عائشہ دی عظمت تو اور جنہ دی عزت دی عظمت دیاں گواہیاں عرشاں والے رب نے قرآن پاک دیاں تا نازل کر کے دتیاں نے جنہ دی عظمت قرآن بیان کرے تو انہاں نو باغی آکھے تیرے نال بڑا بدبخت انسان کوئی نہیں تیرے نال بڑا بے ایمان انسان کوئی نہیں تے اس کیمرے دے ذریعے میں حکومت وقت نو پیغام دینا چاہنا وا اللہ میں میری ماں دی گل ہوندی میں چپ کر جاندا میرے کسے بزرگ دے گھر دی گل ہوندی میں چپ کر جاندا میری کسے مسجد دے صدر دے گھر دی گل ہوندی میں چپ کر جاندا میری جماعت دے پنجاب دے امیر دے گھر دی گل ہوندی میں چپ کر جاندا اور میرے پاکستان دی جماعت دے امیر دی گل ہوندی میں چپ کر جاندا میرے کسے بڑے خاندان دے گھر دی گل ہوندی میں چپ کر جاندا لیکن اے ماں عائشہ دی عزت دا مسئلے اے ماں عائشہ دے احترام دا مسئلے اے ماں عائشہ دے مقام دا مسئلے رب اکبر دی قسمیں اگر وقت دے حکمران اور حاکم اس پلمبر نو لگام نہیں پان گے سانو لگام ڈالنی آندی ہے سانو لگام پانی آندی ہے اور اس زمن دے اندر نہ مال دی پرواہ ہے نہ جان دی پرواہ ہے زندہ رواں گے ماں عائشہ تے روحانی بیٹے بن کے انہاں دی عظمت دا چنڈا لہراندے رہاں اور مراں گے ماں عائشہ دی عزت دی عظمت دا دفاع کر دے انشاءاللہ مراں تیار ہو بازاراں دے اندر نکلنا پیا نکلو گے اے عمران خان واسطے نکل دیو نواز شریف واسطے نکل دیو زرداری واسطے نکل دیو عمران خان دے خاندان واسطے نکل دیو زرداری خاندان واسطے نکل دیو شریف خاندان واسطے نکل دیو میرے محمد دے خاندان واسطے نکلو نکلنا سعادت ہے مرنا سعادت ہے اور اے دے نال وڈی سعادت کوئی نہیں تیار ہو ماں عائشہ دی عزت دی عظمت دا دفاع کرنے واسطے تیار ہو اللہ اے تہاڈا پیغام جانا وقت دے حاکمات تک انشاءاللہ میں جملہ بڑا ثبوت دینا جے اپنے ہون دا اچھی عظمت ہے امی اچھی عظمت ہے امی عائشہ دی ہاتھ چوکے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی مات سے اچھی عظمت ہے امی عائشہ ہی اللہ یا محمد پیغام آیا ہی اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا
تہیر دی چادر دی جگمگ تہیر دی چادر دی جگمگ پوری دنیا چ روشن زیاد سے اونچی عظمت ہے امی اونچی عظمت گئے امی عائشہ دی اور سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم